ناظرین خبر شامل کرتے ہیں کڑیاں والے سے ہمارے نمائندے عمر احتشام ظفر کی رپورٹ کے مطابق جلال پور سوپٹیہ میں المدینہ مربر فیکٹری کا مفتی یعقوب عالم صاحب نے اپنے دست مبارک سے فیتہ کاٹ کر افتتاح کیا، جس میں علاقہ بھر سے سیاسی بارے اللہ انہاں دے رزق دے اندر برکتاں و ترقیاں عطا فرما یا اللہ، شیاطین دے شر دے کول محفوظ فرمائی، حاسدین دے حسد دے کول محفوظ فرمائی، ظالمین دے ظلم دے کول محفوظ فرمائی یا اللہ، اپنی امان دے اندر محفوظ فرمائی اور اپنے ذکر و فکر دی توفیق عطا فرمائی، اہل اللہ دا پیار عطا فرمائی یا اللہ، نبیین صدیقین شہداء دے صالحین دی وابستگی عطا فرمائی یا اللہ، ہمیشہ پاکاں لوگاں دی سنگت عطا فرمائی یا اللہ، جس طریقے دے نال تیرے محبوب نے ارشاد فرمایا وے اس طریقے دے نال کاروبار کرنے دی توفیق عطا کری یا فوض امری اللہ ان اللہ بصیر بالعباد وصلی اللہ تعالی علی رسول خیر خلقہ محمد و آلہ و صحابہ اجمعین۔